صاحبوں اور ساتھیوں، دوستوں اور بزرگوں، انتہائی معززات ماؤں اور بہنوں بیٹیوں، اس مال کی حقیقی دا ساڈے تے بہت بڑا کرم ہے، اودی رحمت ہے کہ جس مالک نے ساڈیاں زندگیاں دے اندر اپنے مہمان رمضان نو دوبارہ بھیجے ہے، اور رب دا مہمان ساڈے کولوں کوئی مطالبہ کر نہیں آیا۔ مہمان آندا ہے فلانی چیز پکانی ہے، فلانی چیز لیاونی ہے، فلان چیز مہمان واسطے یار پکائیے، کتے جا کے گل نہ کرے میں فلانے دے کول گیا ہوں، نہ میری خدمت نہیں کیتی، سیوا نہیں کیتی۔ یہ پہلا مہمان ہے جیڑا دنیا دے اندر بھی نعمتاں کھوان آیا ہے، اور قیامت دے دن بھی جنت دیاں نعمتاں انشاءاللہ کھوائے گا۔ جنت دا پانی جیڑا حوض کوثر دا پانی ہے، یہ نبی دے سونے سونے ہتھاں چو پیائے گا، اور جنت دے بویاں تے فرشتیاں دا سلام بھی انشاءاللہ کرائے گا۔ اس مہمان دی اپنی شان ہے، اپنا ٹور ہے، اپنی عظمت ہے۔ ایویں سمجھو کہ یہ نیکیاں دا سیزن ساڈے واسطے لے کے آیا ہے، اور انشاءاللہ تعالی یقین بالیقین نہ گل کرنا، اللہ نو حاضر ناظر کر کے آج جنہیں جمعے دے اندر آئے ہو، میرے اللہ نے انشاءاللہ تعالی آج سانو سارے انو انشاءاللہ بندے تے بندیاں نو معاف کر دینا انشاءاللہ۔ اللہ تو انو سارا اللہ بڑی بڑی دور تو چل کے آئے نہیں، تیرے قرآن واسطے، نبی دے فرمان واسطے اللہ انہ دا آؤنا، میرا سنانا، اپنیاں بندیاں دا آنا تے انہ دا سننا، اللہ اپنی بارگاہ قبول کر کے اس رمضان نو قیامت دے دن ساڑے واسطے شفارشی بنا دے۔ تو رمضان دا آج پہلا جمعہ، پہلے جمعے دے اندر جیڑے لوگ نماز نہیں پڑھ دے، کئی وہ بھی لوگ نے جڑے روزہ رکھ دے نے نماز نہیں پڑھ دے، کئی وہ بھی لوگ نے جڑے قربانیاں کر دے نے نماز نہیں پڑھ دے، کئی وہ بھی لوگ نے حج عمرے تے جاندے نے لیکن نماز نہیں پڑھ دے، کئیاں نے حج بھی کیتے نے بیت اللہ دے نماز نہیں پڑھ دے۔ ایک میری گل آج بڑے دھیان نہ سن لو، جیڑا بندہ نماز نہیں پڑھ دا او دا کوئی عمل بھی اللہ دی عدالت قابل قبول نہیں۔ یہ میں دلیل دینا آگے چل کے، ذرا غور کیجئے، اللہ پاک نے قرآن نے اس بات نو بڑا عیاں کر کے بیان فرمایا ہے، اور جنی دفعہ تذکرہ نماز دا رب نے اپنے قرآن چ کیتا ہے، انہا کسے عمل دا تذکرہ نہیں قرآن چ کیتا۔ امام ابن تیمیہ رحمہ اللہ فرماندے نے کہ نماز دا کم از کم قرآن دے اندر تذکرہ 700 مرتبہ ہے۔ ذرا غور کیجئے، 700 مرتبہ رب نے نماز دا ذکر قرآن چ کیتا ہے، تے ساڈا کو نوکر ہوئے، غلام ہوئے، تے اسی انہوں ایک دفعہ کہیے یار پانی پھڑائیں تو نہ پھڑائے، سنے نہ، پھر آنے یار تینوں سنیا نہیں گیا، پانی پھڑا۔ ایک دفعہ حکم کیتا ہے، دوسری دفعہ کیتا ہے، انہیں سنیا نہیں، تے تیجی دفعہ اٹھ کے ہاں دی تاؤن چھڑنی ہے کہ نہیں، بولو دے صحیح، مارنی ہے نا، وہ تینوں سنیا نہیں چاہتا، تے جیڑا رب تینوں روز 5 دفعہ پکار دا ہے، وہ دی پکار کیوں نہیں سن دا؟ 5 دفعہ تینوں آواز نہیں ہوں دی اللہ اکبر اللہ اکبر، مؤذن اذان دیندہ ہے کہ نہیں؟ اللہ اکبر تے اللہ دی وڈیائی، اشہد اللہ الہ الا اللہ، میں دینا پیا گواہی، اشہد ان محمد رسول اللہ، تے سچا نبی الہی، حیا علی الصلاۃ دے مانی، آؤ طرف نمازاں، حیا علی الفلاح دے مانی، آؤ خلاصی پاؤ، الصلاۃ خیر من النوم دے مانی، نیند تھی بہتر صلاتاں، اوے قبری جا کے سوں لے آجے، بہت نے لمیاں راتاں،
اللہ اکبر تے اللہ دی وڈیائی لا الہ الا اللہ تے بانگے نے بانگ مکائی اللہ پاک فرماندے نے فخلف من بعدہم خلف اضاعوا الصلاۃ ایسے لوگ بھی آن گے جڑے دنیا دے کماں پیچھے لگ کے دنیا دی خواہشات پیچھے لگ کے دنیا دے کاروبار پیچھے لگ کے اپنیاں نمازاں نو ضائع کر دیں گے واتبعوا الشہوات دنیا دیاں خواہشات دے پیچھے لگ کے جدوں دل کیتا ہے نماز پڑھ لئیے جدوں دل کیتا ہے نہ پڑھی یا اس طرح کیتا ہنے زور دی اذان ہوئی ہے کوئی نہیں انشاءاللہ ہنی ٹر جانا وا جاندیاں زور ٹر گئی ہے آندا ہن اثر دے نال پڑھ لانگا کدی مغرب بلا عذر جڑا عشاء نہ پڑھدا ہے واتبعوا الشہوات دنیا دی خواہشات دے پیچھے لگ کے انہاں لوکاں نے اپنیاں نمازاں نو ضائع کر دیتا ہے فسوف یلقون غیا اللہ پاک فرماندے نے اسی انہاں لوکاں نو وادی گئی چ سٹاں گے وادی گئی کیڑی ہے میں اللہ اکبر کبیرہ جتھے جہنمیاں دا گندا پیپ تے ریشہ تے گند جمع ہونا ہے انہوں وادی گئی کیا جاندہ ہے فرمایا ایک پتھر اس وادی گئی دے اندر سٹیا گیا 70 سال تک نیچے جاندہ رہا ہے وادی گئی دی گہرائی انہوں نہیں پا سکیا اور لاہوریو جڑا بندہ اپنی نمازاں نو ضائع کر کے پڑھدا ہے او دا ویکھ لو عذاب وادی گئی ہے تے جڑے کائنات چ پڑھدے ہی نہیں بولو نا جیڑے پڑھدے ہی نہیں انہاں دا کی بنے گا نہ میرے ویر نمازاں نو ضائع نہ کریا کر اس حال دے اندر دنیا تو جا کہ تو فجر پڑھی ہوئے زور تو پہلے تینو موت آ جائے تے اللہ دے فرشتے تینو VIP پروٹوکول دین تو زور پڑھی ہوئے تے اس تو بعد اثر تو پہلے تینو موت آ جائے تو اللہ دے دربار چ زور پڑھ کے جائیں اثر پڑھی ہوئے مغرب تو پہلے موت آ جائے تو اثر پڑھ کے اللہ دے دربار چ حاضر ہوئے تو مغرب پڑھی ہوئے عشاء تو پہلے موت آ جائے عشاء پڑھی ہوئے فجر تو پہلے موت آ جائے تو اللہ دے دربار چ جائیں تے اپنی آخری نماز پڑھ کے ہی جائیں زندگی اس قسم دی ہونی چاہی دیئے آئیے قرآن پاک ایک اور مقام تو سن لو نا سورت دا نام سورہ توبہ اللہ پاک فرماندے نے وَإِذَنْ سَلَخَ الْأَشْهُرُ الْحُرُمْ فَاقْتُلُوا الْمُشْرِكِينَ حَيْثُ وَجَدتُّمُوهُمْ وَخُذُوهُمْ وَاحْصُرُوهُمْ وَقُعُودُوا لَهُمْ كُلَّ مَرْصَدٍ فَإِنْ تَابُوا وَأَقَامُوا الصَّلَاةَ وَآتَوُا الزَّكَاةَ فَخَلُّوا سَبِيلَهُمْ إِنَّ اللَّهَ غَفُورٌ رَحِيمٌ اللہ پاک فرماندے نے جدو حرمت دے مہینے گزر جان فرمایا فَقْتُلُوا الْمُشْرِكِينَ حَيْثُ وَجَدتُّمُوهُمْ انہاں مشرکانو جتھے لب دینے انہاں نو قتل کر دیو انہاں دے جڑے گوڑے نے جوڑ جڑے نے انہاں دے کٹ دیو اللہ اکبر کبیرہ فَإِن تَابُوا اگر مشرک توبہ کر لین وَأَقَامُوا الصَّلَاةَ اگر نماز پڑھ لین وَآتَوُا الزَّكَاةَ اگر زکاة دے دین فَخَلُّوا سَبِيلَهُمْ پھر انہاں دا رستہ جڑا ہے انہوں چھڑ دیو ان اللہ غفور الرحیم اللہ پاک فرماندے نے فرمایا بے شک اللہ بخشن والا ہے اگے دوسرا مقام سن لو انما یأمر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر واقام الصلاة وآت الزکاة ولم یخش الا اللہ اللہ فرماندے نے بے شک وہ بندہ جیڑا مسجد بناندہ ہے جیڑے مسجد بنان والے نے اللہ تے ایمان لے ہوں دینے آخرت تے ایمان لے ہوں دینے وَاقَامَ الصَّلَاةَ تے نماز بھی پڑھ دینے وَآتَ الزَّكَاةَ تے زکاة بھی دین دینے وَلَمْ يَخْشَ إِلَّا اللَّهِ اللہ تو علاوہ کسے کو نہیں ڈر دے فَأَسَا أُولَئِكَ أَن يَكُونُوا مِنَ الْمُهْتَدِينَ
فرمایا اے ہی لوگ نے جڑے ہدایت یافتہ نے، اجے بھی سمجھ نہیں آئی، میں قرآن پاک دا ایک ہور مقام سنان لگا وا۔ جگاں دے پیر فرماندے نے پہلے قرآن سن لو، جدو بے نماز دنیا تو مرد ہے، اللہ اکبر کبیرہ، قرآن کی کہندہ کلا اذا بلغت التراکیہ وقیل من راک وظن انہ الفراق والتفت الساق بالساق الى ربک یومئذ المساق فلا صدق ولا صلی ولکن کذب وتولی۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دی زبان نبوت جو نکلیا ہویا قرآن، جبریل آسمان تو قرآن میرے پیغمبر دے قلبِ اطہر تے لے کے آیا ہے۔ جدو بندے نو موت دا قریب آندا ہے تے اپنے ہی پتر آندے نے ابے اراں دیاں لتاں پھڑ کے سیدھیاں کرو، آندے نے کہ نہیں، جنہاں واسطے مال کٹھا کیتا ہے۔ تلخی بڑی ہوندی ہے جدو موت دی سختی جڑی ہے نا، یہ بڑی سخت ہے۔ نبی علیہ السلام بھی فرماندے رہے عائشہ موت دیاں سختیاں بڑیاں سخت نے، تے موت دیاں سختیاں ہوندیاں ہی سخت نے، لیکن جڑا فاسق فاجر بے نماز ہے نا، فرشتے ادھے سینے دے اتے بے کے انہوں چنڈا مار دینے تے نال آندے نے اخرجو انفسکم، وہ بے نمازہ اپنی جان آپ کا آسانی کرنی۔ ہن کی عالم ہوئے گا جدو فرشتے کہندے ہونگے اخرجو انفسکم، اپنی جان آپ کڈ۔ بولو بندہ اپنی جان کر سکتے؟ فرمایا بے نماز دی جان پھر ایویں نکل دیئے جویں مل مل دا ڈبٹا ٹینگرا دے پا کے کھچیا جائے نا تے لیر لیر ہو جاند۔ فرشتے نو گرزا نہ مار دینے۔ بے نماز جیڑا ہے جدو ایتھے جان پہنچیے ہن کی آندا ہے فلا صدق ولا صلی۔ ہون کہہ رہے ہیں جدو ہی آنے ہاندہ ہی ٹائم ہی کو نہیں، مولوی ٹائم ہی اور لاندے رہی دے۔ ہون کہیں دے جدو فرشتے نے اتھے انگوٹھا رکھے ہے آندہ فلا صدق ولا صلی، نہ میں نماز پڑھی ہے تے نہ میں صدقہ ہی کیتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ آقا فرماندے نے بے نماز دی روح جیڑی ہے یہ جہنم دے غلیظ ترین ٹاٹا دے اندر فرشتے لپیٹ کے اوپر کر دینے، آسمان دے دروازے بند ہو جاندے نے۔ اللہ اکبر۔ ست آسمانہ چ بوئاں پھیل جاندیاں نے، پھر یہ دی روح جیڑی ہے انہوں سجین دے اندر پہنچایا جاندہ ہے۔ آؤ نہ ذرا غور کرو، ایک پاسے نمازی ویکھ لے، نمازی دنیا تو جاندہ ہے، قرآن کی آندہ ہے الذین تتوفاہم الملائکۃ طیبین یقولون سلام علیکم ادخلوا الجنہ۔ اللہ سانو اینا چو کر دے۔ نمازی دا مقام ویخ، بے نماز دا انجام ویخ۔ جیڑا بے نماز ہے یہ دی روح نکل گئی ہے، قبر چلا گیا ہے، ہونے دی اولاد دے کم نہیں آئے گی، مال دے کم نہیں آئے گا۔ آمینہ دے لال فرماندے نے آسمان تو فرشتے ہوندے نے، آن کے نو اٹھایا جاندہ ہے، انہاں دے جڑے نو نے وہ تانبے دے ہوندے نے، زمین نو پھاڑ دے ہوئے قبر دے اندر داخل ہوندے نے تے آندے نے من ربو کا، تیرا رب کیڑا ہے؟ آندہ ہے ہا لادری، منو تے پتہ ہی نہیں رب کنو آندے نے۔ ماں نبیوں کا تیرا، من نبیوں کا تیرا نبی کون ہے؟ آندہ ہے ہا لادری، منو پتہ نہیں۔ ماں دینوں کا تیرا دین کیڑا ہے؟ آندہ ہے ہا لادری، منو نہیں پتا۔ وہ تو آواز آن دی ہے ان کا زبا عبدی، میرے بندے نے جھوٹ بولیا ہے۔ فرمایا وَفَأَفْرِشُوا مِنَ النَّارِ وَأَلْبِسُوا مِنَ النَّارِ وَافْتَحُوا لَهُ بَابًا إِلَى النَّارِ۔ جگاں دے پیر فرماندے نے پھر دی قبر دے اندر جہنم دی اگ دا بستر لگا دیتا جاندہ ہے، جہنم دی اگ دا انہوں لباس پہنا دیتا جاندہ ہے، جہنم دی اگ دا دروازہ یہ دی قبر چ کھول دیتا جاندہ ہے۔ اللہ اللہ۔ ایک روایت ہوندی ہے 99 ساپے دی قبر چ دیتے مسلط کر دیتے جاندے نے، ایک ساپے ایک حدیث ہے 70 ساپ، وہ ساپے کا ڈنگ مارے گا 40 سال تک وہ دا زہر نہیں جائے گا۔ سنن ترمذی دی روایت ہے اگر وہ سب قبر چو منہ بار کٹ کے پھوک مار دے روئے زمین تے تینوں سبزہ ہی کوئی نہ نظر آئے۔
میرے آقا فرماندے نے بے نماز اس طرح میرے نبی نے اپنے دوواں ہتھاں دیاں انگلاں نوں ایویں داخل کیتا ہے، فرمایا بے نماز دیاں اندر دیاں دیواراں ایویں مل جاندیاں نے، اے دیاں سجیاں پسلیاں کھبے پاسے کھبیاں سجے پاسے، اینو عذاب شروع ہو جاندا ہے۔ ایک حدیث ہوندی ہے فرشتے لوہے دیاں گرزاں نال بے نماز نوں ماردے نے، اے چیخاں ماردا ہے، چیخو پکار کردہ ہے۔ میرے محبوب دی زبان نبوت دا فرمان سن لو، اے دیاں چیخاں تھوڑے ڈنگر تے جانور سن دے نے، اگر تسی سن لو تسی اپنے مردے قبرستانہ چ دفن کرنے ہی چھڑ دیو۔ تے بے نماز نو قبر چ عذاب ہونا ہے، تے جدوں انہیں اٹھنا ہے ادوں کی بننا ہے؟ فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَىٰ وَقَدْ كُنْتُ بَصِيرًا قَالَ كَذَلِكَ أَتَتْكَ آيَاتُنَا فَنَسِيتَهَا فَكَذَلِكَ الْيَوْمَ تُنسَىٰ۔ اللہ پاک فرماتے نے بے نمازاں نوں انیاں کر کے قبراں چوں اٹھاواں گے، یہ کہن گے اللہ ساڈیاں تے اکھاں سن بنائی سی، فرمایا تسی دنیا چ میرا حیا نہیں کیتا، اج میں رب نے تہاڈا حیا نہیں کرنا۔ جیڑا بے نماز بے حیا ہے، جیڑا با حیا ہے وہ اللہ دی عبادت کردہ ہے۔ بے نماز جیڑا کافر ہے، آقا فرماندے نے بین العبدی و بین الکفری ترک الصلاۃ، بندے اور کافر دے درمیان فرق کر دیو نماز ہے۔ لوگوں جڑا بندہ بے نماز ہے وہ کافر ہے۔ قرآن کی اندر اقیم الصلاۃ ولا تکونوا من المشرکین، نماز قائم کرو مشرک نہ بنو۔ تو صرف قبراں نو پوجن والیاں نو مشرک سمجھنا ہے، جڑا درباراں تے جاندا ہے وہ مشرک ہے۔ اور میرے بھائی نہیں، جڑا نماز نہیں پڑھدا وہ بھی مشرک ہے۔ جیڑا بے نماز بی بی ہے وہ مشرک ہے، بے نماز مرد ہے وہ بھی مشرک ہے۔ آنا انہوں قبر چ ڈانگا پین ڈیاں نے، تے جیڑا نمازی ہے اللہ پاک دے پیارے پیغمبر فرماتے نے اللہ اکبر کبیرہ، ذرا نمازی وال ویکھنا، فرمایا من حافظ علی الصلاۃ اکرم اللہ بخمس خصال، جیڑا نمازی ہے اللہ اس بندے نو دنیا چ 5 مقام عطا کر دینے۔ کنے مقام؟ توجہ کرو ادھر میرے وال ویکھو، میرے وال کنے مقام؟ آئی سپیکر دا میرا خیال پٹھا بیٹھا ہے، انہوں کم سے کم پہلے چیک کرنا چاہیے پہ دی آواز کیوں نہیں نکل دی پہ۔ فرمایا 5 مقام عطا کر دینے۔ پہلی گل سن لو، 5 انعام دین دینے۔ کنے انعام؟ اور نمازیوں 5 انعام نے تھوڑے۔ کنے انعام نے؟ 5 انعام۔ اللہ اکبر کبیرہ۔ پہلا انعام کیے، ذرا توجہ کیجئے، پہلا انعام اللہ اکبر کبیرہ، یرفعہ اللہ ذیکن نفسن، فرمایا جیڑا پہلا انعام ہے وے اللہ پاک قیامت دے دن نمازی آدمی دیاں تنگیاں دور کر دیں گے۔ نمازی نو قبر چ بھی کوئی تنگی نہیں، تے میدان محشر چ بھی کوئی تنگی۔ اللہ اللہ بے نماز نو دنیا چ بھی آخرت بھی عذاب دین دینے، تے نمازی دیاں اللہ تنگیاں، تے اللہ نمازی دیاں تنگیاں دور کر دین دینے۔ تے دوجی گل عذاب القبر، اور نمازیاں نو قبر دا عذاب بھی نہیں ہوئے گا۔ سبحان اللہ۔ اگر قبر دے عذاب کو لو بچنا چاہنا ہے پھر 5 ٹائم دا پکا نمازی بن جا۔ تیسری بات ہے فرمایا وَيُطِيعُ اللَّهُ، قیامت دا دن ہوئے گا اللہ نمازی نو نامہ اعمال سجے ہاتھ وچ دے گا۔ کیڑے ہاتھ؟
سجے ہاتھ وچ دے گا. میرے محبوب فرماندے نے نمازی آئے گا اللہ دی عدالت دے اندر جنہیں اپنی نماز نو ضائع نہیں کیتا, جنہیں نماز نو نماز سمجھ کے پڑھیا اللہ انہوں نامہ اعمال سجے ہاتھ چ دے دین گے. جدو ہر انسان نو اپنی پئی ہوئے گی تے چوتھی گل ایوے جڑا نمازی ہے آقا فرماندے نے پل صراط تو ایویں گزرے گا جویں بجلی چمک دی ہے. پول صراط دا پتہ جے کہ نہیں, سوئی دے نکے نالو بریک تلوار دی دار نالو تیز. لیکن میرے محبوب فرماندے نے جڑا پکا نمازی ہے تکبیر اولا نہ نماز پڑھدا ہے ضائع نہیں کردا, مرضی دی اپنی مرضی دی نماز نہیں اللہ دی مرضی دی پڑھدا ہے, قیامت نو پل صراط تو ایویں ننگے گا جویں بجلی چمکدی. تے پنجواں انعام سن لو, جیڑا بندہ نماز پڑھدا ہے یا بندی نماز پڑھ دیئے اللہ اس بندے تے بندی نو بغیر حساب تو ہی جنت چ داخل کر دوے گا. یہ 5 انعام نے انہاں لوکاں دے. اللہ اکبر کبیرہ. تے اگے سن لو نا جیڑا نماز نہیں پڑھدا او دے واسطے 15 سزاواں نے. اللہ اللہ. حضرت پیر عبدالقادر جیلانی رحمہ اللہ فرماندے نے بندہ بے نماز مر گیا ہے انہوں غسل نہ دیو, بے نماز مر گیا ہے انہوں کفن نہ دیو, بے نماز مر گیا ہے یہ دا جنازہ نہ پڑھاؤ, بے نماز مر گیا ہے یا مر گئی انہوں مسلمانہ دے قبرستان چ دفن ہی نہ کرو. آؤ نہ ایک حدیث بیان لگا کرن بڑی توجہ نہ سن لیا جے. فرمایا لوگو اس حدیث تے راوی حضرت علی رضی اللہ تعالی عنہ نے فرمایا بے نماز نو 15 سزاواں ملتیاں نے. کنیاں سزاواں ادھر میرے ال ویکھو کنیاں 15 سزاواں. اوتھے نمازیاں دے 5 مقام سنے جے, ایتھے بے نماز دیاں 15 سزاواں نے. 6 سزاواں تے دنیا دے اندر, 3 سزاواں دنیا تو جان لگیاں تے 3 سزاواں قبر دے اندر تے 3 سزاواں جیڑیاں نے جدو قبر چو اٹھے گا ادو مل لگیاں. فرمایا لوگو پہلی سزا دنیا دے اندر کی ہے بے نماز دا نا جیڑا ہے نیکاں لوکاں دی لسٹ دے وچوں ویسے ہی کٹیا جاندا ہے. دوست نمبر 2 ایدی زندگی دے وچوں برکت جڑی ہے اٹھا لئی جاندی ہے. بے نماز جنہ مرضی کمائے. فرمایا لوگو وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا. معیشت تو مراد دنیا دے اندر زندہ ہے دی کمائی ہے ایدہ کاروبار ہے. اللہ نے اسی ایدہ رزق تنگ کر دینے ہیں جدو مر جاندہ ہے پھر ایسے ہی بے نماز دی اسی قبر تنگ کر دینے ہیں. ایدی زندگی جو برکت اٹھلا لی جاندی ہے ایدے رزق دے وچوں بھی برکت جڑی ہے دور کر دیتی جاندی ہے. اللہ اکبر. جب تک اے نمازاں نو صحیح طرح پڑھدا نہیں اے دی دنیا دے اندر اللہ کوئی نیکی قبول ہی نہیں کر دے. اگے آئیے نا نمبر 5 اے دی کوئی دعا قبول نہیں ہوندی. بے نماز دی کوئی دعا قبول نہیں. نمبر 6 اگر صالحین نیک لوگ ولی لوگ بے نماز واسطے دعا کر دینے انہاں دیاں دعاواں بھی بے نمازی واسطے قبول نہیں ہوندیاں. یہ 6 سزاواں نے. 3 سزاواں دنیا تو جان لگیاں. جدو بندہ مرد ہے بے نماز نو اینی پیاس لگ دیئے یہ دی حلق چے 7 سمندر بھی اگر روڑ دیتے جانتے دی پیاس نہیں بجھے گی. اللہ اکبر. نمبر 2 انہوں موت آئے گی اچانک آئے گی تے موت دے وقت اے دی گردن جیڑی ہے تے کندے لوئے دی طرح جڑے نے اور لکڑ دی طرح اے دے تے بوجھ پہ جاوے گا. آئیے ذرا غور کیجئے تے 3 سزاواں جدو قبر چ گیا ہے اے دی قبر تنگ کر دیتی جاندی ہے. اے دی قبر چ نیرہ ہی نیرہ ہوندا ہے. قبر دے اندر منکر نکیر سوال کرن واسطے ہوندے نے جویں حدیث بیان کیتی ہے. اے جڑا بے نماز قبر چ منکر نکیر دے سوالاں دا جواب بھی نہیں دے سکدا. اللہ اکبر. تے جدو قیامت نو اٹھے گا اللہ انتہائی غیظ و غضب دے اندر ہون گے. اے دا حساب بڑا سخت ہوئے گا. اللہ اکبر. اللہ تعالیٰ دے دربار دے وچوں انہوں کسیٹ کے جہنم دا بالن بنا دیتا جائے گا.
اگر اج دا جمعہ پڑھ کے کوئی نمازی نہ بنے تو میں کہنا دنیا دا بد قسمت ترین انسان. آئیے میں ایک اور قرآن دا مقام سناواں، گل بڑی کمال دی ہے. اللہ اکبر کبیرہ، ذرا غور کیجئے، توجہ. میں ایک اور بات کہاں، جے دل وچ تانگاں رکھیاں جنت وڑن دیاں، تو پالے عادتاں 5 نمازاں پڑھن دیاں. ہر بندے دے دل چ تانگ ہے کہ نہیں جنت لبنی؟ بولو کوئی بندہ ایسا ہے جڑا میں جنت نہیں جانا چاہنا؟ بولو. سوائے عمران خان تو انہیں کیا سی منو اگر جہنم چ بھی سوٹ دیتا جائے تو منو اتھے بھی آگ دے سیک نہیں لگنا. اللہ میری توبہ. ہر بندے نو خواہش ہے، روزے رکھی دے نے قیام کری دے. من صام رمضان ایمانا و احتسابا غفر لہ ما تقدم من ذنبہ. جیڑا بندہ روزے رکھ دے ایمان دے نال، خلوص دے نال، تیرے 50 سال دے، 30 سال دے، 80 سال دے گناہ نے رمضان دے روزے رکھیں گا، اللہ ساریاں تے معافیاں دے قلم پھیر دیں گے. آقا فرماتے نے من قام رمضان ایمانا و احتسابا غفر لہ ما تقدم من ذنبہ. او تراویاں نہ پڑھنا لے، تسی بھی سن لو. کئی بندے آنے نے تراویاں رہ بھی جانتے کو نہیں، بول دے نہیں، جان کے نہیں نہ پڑھ دے. اجے چنگے پلے ہٹے کٹے بھی نہ کئی. اجی کاری صاحب کھلاڑ چھڑ دے. بولو تے جے ایتھے کہ جج نو ملنے سے جائے نا تے پاویں اوتھے باہر 6 گھنٹے بیٹھا رہے، جدوں آواز پینی ادوں ہی اندر جانا نا. دنیا دے جج دی عدالت چ جانا ہے، اوتھے پورا دن انتظار کرنا پہ کرنا ہے. تے جڑا پوری کائنات دے وڈا ججاں دا جج ہے، او دی عدالت چ 2 صورتاں یا تا ود پڑھیاں جان تے کاری تے تبصرہ شروع کر دینا. تے انہیں روز تے نہیں ہے رمضان ہونا. اے تے گنے گنے دن نے نا، 30 دن نے ٹوٹل، 29 دن. جدے چو 2 راتاں تے لنگ گئی ہیں. بول دے نہیں، پتہ لگا آج دوسرا روزہ جا رہے ہیں. اللہ اکبر کبیرہ. نہ کریا کرے نے جے دل وچ تانگاں لگیاں جنت وڑن دیاں، تو پالے عادتاں 5 نمازاں پڑھن دیاں. اے نماز والا عمل بڑا پیارا ہے، جے پڑھیے نا نماز تے نہیں گزارا ہے. ہن چھڑ دے عادتاں ترک نمازاں کرن دیاں، جے دل وچ تانگاں لگیاں جنت وڑن دیاں، تو پالے عادتاں 5 نمازاں پڑھن دیاں. 5 وقت دا نمازی بن جا، بڑا فائدہ ہے. 5 وقت دا نمازی بن جا، بڑا فائدہ ہے. اس رب نو تو سجدہ کر جس کیتا پیدا ہے. اس رب نو تو سجدہ کر جس کیتا پیدا ہے. ہن چھڑ دے گلاں رب دے حکم اگے اڑن دیاں، تو پالے عادتاں 5 نمازاں پڑھن دیاں. پسروری دی گل من رب دے کولوں ڈریا کر، سونے پاک نبی تے رج درود پڑھیا کر. ہن چھڑ دے گلاں آپس دے وچ لڑن دیاں، تو پالے عادتاں 5 نمازاں پڑھن دیاں. انشاءاللہ پڑھنی ہے نا نماز؟ بولو بھی. اے نمازی بندہ، اے دی شان بڑی ہے. انہوں فرشتے وی آئی پی پروٹوکول دین دینے. میرے پیغمبر علیہ السلام ایک دن ذرا غور کیجئے، صحابہ چ بیٹھے نے تے آقا علیہ السلام فرمان دینے. عبداللہ بن عمر حدیث دے راوی نے آندے نے امیرت ان اقاتل الناس حتی یشہدوا اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ ویقیموا الصلاۃ ویؤتوا الزکاۃ فاذا فعلوا ذلک عصموا منی دماءکم واموالکم الا بحق الاسلام وحسابهم علی اللہ. بخاری دی روایت کتاب الایمان ہے.
آقا فرماتے نے مینوں حکم دیتا گیا ہے میں لوکاں نال جہاد کراں ایتھوں تک کہ لا الہ الا اللہ پڑھ لین محمد رسول اللہ پڑھ لین ایک کلمہ پڑھ لین گواہی دے دین اللہ تو علاوہ الہ کوئی نہیں میرے تو علاوہ کائنات دے اندر رہنما کوئی نہیں فرمایا وَيُقِيمُ الصَّلَاةَ ایتھوں تک لڑا کے نمازاں پڑھن لگ پین زکاتاں دین لگ پین نبی علیہ السلام نو حکم ہویا ہے کہ جہاد کرنا ہے لوکاں نہ جب تک کہ نماز نہیں پڑھ دے تے اسی ہن ماشاءاللہ نماز نہ پڑھیے تے ایک بندے نو بندہ آکھے نماز پڑھیا کر او ویکھاں گے جدن نمازی ٹر گئے جنت یہ نہیں آندے او بولو تے صحیح ہے آندے نے نا اللہ میری توبہ میری توبہ جگاں دے پیر فرماندے نے میں انہاں نہ لڑاں یہ نمازاں پڑھ لنگ پین اگر انہاں کاماں تے لگ جان پھر میں انہاں دا خون تے مال میرے کولو بچ جائے گا باقی انہاں دا حساب اللہ دے سپردے ایک دن جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام مال غنیمت تقسیم پہ کر دینے اللہ اکبر کبیرہ مال غنیمت تقسیم کر رہے نے ایک منافق آدمی ہے وچوں اٹھ دے آندہ اتق اللہ یا رسول اللہ اللہ دے کولو ڈر کے تقسیم کرے آجے عدل کرے آجے نا انصافی نہ کرے آجے نبی علیہ السلام فرماندے نے جے میں اگر میں نہیں نہ رب کو لو ڈر دا پھر کائنات کوئی بھی اللہ کو لو ڈر دا نہیں انہیں میری گستاخی تے کیتی ہے انہیں گل تے کیتی ہے لیکن ہو سکتا ہے یہ بندہ جیڑا نماز پڑھدا ہوئے او دی نماز نے انہوں بچا لیا ہے تے حضرت خالد بن ولید آندے نے محبوب جی ایک ایسی نماز ہے اے دے منہ دے اندر تسے تھوڑے بارے چے الفاظ آئے نے فرمایا مسلین یقول بلسانہ ہی ما لیس فی قلبہ ہی ایک ایسا نمازی ہے اے دی زبان دیاں گلاں کچھ نے جیڑیاں اے دے دل دی ترجمانی نہیں کر رہی ہیں یہ دلوں منافق ہے اتوں زبان دے وچوں کی کہہ رہا ہے یہ دا دل جڑا ہے یہ دی زبان دے نال نہیں ملیا آقا فرماندے نے خالد بن ولید نو چھڑ دے کیونکہ نمازی ہے آج دی نماز نو بچا گئی ہے آئیے نبی علیہ السلام فرماندے نے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم عبداللہ بن عمر راوی نے اللذی تفوتہو صلاة العصر فکانما وطیر اہلہ ومالہ جس بندے دی اثر رہ گئی او دا مال بھی تباہ ہو گیا او دی اولاد بھی تباہ ہو گئی ایک نماز دی گل ہے پتہ ہے یہ 5 نمازاں کیڑے کیڑے نبی نو ملیاں علم ہے جے کہ کوئی نہ آئیے ذرا غور کیجئے حضرت آدم علیہ السلام نو صبح دی نماز فرض کیتی گئی ایک نماز نبی آدم تے فرض دی صبح دی نماز فرض کیتی گئی نبی داود علیہ السلام تے زور دی نماز فرض کیتی گئی نبی سلیمان تے عصر دی نماز فرض کیتی گئی حضرت یعقوب علیہ السلام تے مغرب دی نماز فرض کیتی گئی حضرت یونس علیہ السلام تے عشاء دی نماز فرض کیتی گئی اللہ نے 5 نمازاں نو کٹھیاں کر کے آمینہ دے لال دی امت نو دے دیتیاں اللہ اکبر ویلو حضرت موسیٰ دے بارے چاہتا ہے انہوں نے قوم 2 نمازہ پڑھ دی 2 اے جنہیں نبی نے نا یہ سکے بند بات ہے انہاں 5 نبیاں نو کسے نو زور دی نماز ملی کسے نو فجر دی ملی کسے نو مغرب دی ملی کسے نو عشاء دی ملی اللہ اکبر کبیرہ ذرا غور کر ساریاں نمازاں کٹھیاں کر کے اللہ نے اپنے نبی دی امت نو عطا کر دیتیاں فرمایا تسی 5 نمازاں پڑھنیاں نے 5 دا ثواب میں 50 دا لکھ دیاں گا اللہ اکبر کبیرہ جدوں اے بے نمازی قبرہ چو اٹھن گے تے اے انے کر کے اٹھائے جان گے آؤ قرآن ایک اور جگہ تو سنا دیا جدوں میدان محشر چ بے نمازاں نے پہنچ رہے ہیں میدان محشر لگا ہوئے گا پورا میدان محشر اٹیا ہے تے میدان محشر چ پوری کائنات جمع ہے قرآن آندہ پیا اللہ اپنی پنڈلی تو کپڑا چکن گے یوم یکشف عن ساق ویدعون الی السجود فلا یستطیعون خاشعۃ ابصارهم ترہقهم ذلہ وقد كانوا یدعون الی السجود وهم سالمون
اللہ اپنی پنڈلی تو لاہوریو ادھر میرے ال ویکھو اللہ اپنی پنڈلی ننگی کرن گے قرآن کہندا جڑے نمازی نے او سجدے چ ڈگ پین گے جڑے بے نماز نے انہاں دیاں کمراں چ سریے فٹ ہو جان گے اے میدان محشر چ بھی سجدہ نہیں کر سکن گے جیڑی کمر دنیا چ نہیں جھکی جیڑا سر دنیا چ اللہ دے پیراں چ نہیں سٹیا گیا میدان محشر چ رب دی پنڈلی نو ویکھ کے بھی نہیں انہیں جھکنا یہ چھوٹی سزا ہے کنے لوگ ہون گے میدان محشر اج 100 دے وچوں کم از کم 30-40% لوگ نماز پڑھدے نے 60% بے نماز کنے لوگ ہون گے جنہاں دیاں کمراں چ سریے فٹ ہو جان بول دے نہیں اللہ سانو 5 ٹائم دا پکا نمازی بنائے تے ایک وقت تو بھی آئے گا سن لو قرآن رہ نہ جایا جے سورت المدثر 29 پر ہے اللہ پاک فرماتے نے فی جنات یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر اللہ میں تیرے قرآن تو لکھوار قربان جاواں اللہ اکبر کبیرہ فرمایا جنتی سوال کرن گے کنہ کو بولو جہنمیاں کولوں جنتی سوال کرن گے اللہ اکبر کبیرہ جہنمیاں دے کولوں فی جنات یتساءلون عن المجرمین ایک ہوندا ملزم ایک ہوندا مجرم ملزم کنوں آندے نے جیدے تے الزام عائد کیتا جائے تے مجرم انہوں آندے نے جڑا پکا مجرم ہوئے جڑا اپنے جرم دا اقرار کرے انہوں مجرم کیا جاندہ ہے ایک مجرم دی ڈیفینیشن ہوئے اے وے کہ جیڑا کسے دا حق چھین کے اپنے کار لے جائے حق والے نو دیتے حق تو ننگا کر دے انہوں بھی مجرم آن دے ہن بے نماز اے عبادت کدا حق ہے بولیا جنا کدا حق ہے اللہ دا اگر نمازی نماز نہیں پڑھتا انہیں اللہ دا حق چھینی ہے اس واسطے قرآن نے انہوں مجرم آتے ہیں مجرمان دے کولوں سوال ہوئے بندہ کہے گا بیٹھا بیٹھا یارو میرا چاچا کتھے ہوئے میرا دادا کتھے ہوئے میرا فلانا رشتہ دار کتھے ہوئے فلاں میرا یار کتھے ہوئے جنہا میرے بے کے روٹی کھانگا اچانک ذہن چاہے گا تے اللہ پاک فرمان کے جنتیو تسی آواز دیو تھوڑی آواز میں آج جہنم چ پہنچا دیاں گا اللہ کی میں فرمایا دنیا جو ٹیلی فون تے گل کر دے سو ایک بندے نے ادھروں ٹیلی فون پھڑیا دوجا سعودیہ جو بیٹھا ہے آواز جا رہی ہے نا بول دے نہیں اللہ اندر جنتیو تسی ایتھو ہی آواز دیو میں تھوڑی آواز پہنچا دیاں گا جیڑا چاچا ہوئے گا جنت 14 پتیجہ آواز دے گا پہچان اے تو میرا پتیجہ ہے اے تو میرا پرا ہے اے تو میرا یار ہے اے جہنمی جہنم جوازہ پہچان لیں ایک کہیں دینے ما سلککم فی سقر تو انو کیڑی چیز نے جہنم چلیں دے یہ آندھنے یار تھوڑیاں گلان دا جواب اسی باچ دیاں گے ساڑھی ایک گل منونا کہاں فرمایا گل کیے وَنَادَا أَصْحَابُ النَّارِ أَصْحَابَ الْجَنَّةِ ان افیزو علینا من الماء او مما رزقکم اللہ قالوا ان اللہ حرمہما علی الکافرین الذین اتخذوا دینہم لہوا ولعبا وغرتہم الحیات الدنیا فالیوم ننساہم کما نسوا لقاء یومہم ھذا وما کانوا بآیاتنا یجحدون جہنمی آندے نے تھوڑیاں گلان دا جواب باج دیاں گے مدتاں ہو گئیاں نے ساڑھے سنگ سکے نے جنت دے وچوں کسے چشمے دا پانی تھوڑا جہا پا دیو
जन्नत दियां नेमतां ही खुआ दिओ, कोई केला बचिया बुचिया दे दिओ, कोई सेब है ते सानू दे दिओ, कोई जन्नत दियां नेमतां ने साडे वल सुट दिओ, कोई पानी दा कतरा ही साडे गलां दे विच पहुंचा दिओ। असीं ते मर गए हां, प्यास ना बिलक रहे हां। उतों आवाज आएगी, जन्नतियो एक काम नहीं करना, अज मैं इन्हां ते जन्नत दियां नेमतां नू हराम कर छड्डिया। ते कुरान आंदा है अल्लज़ीना नत्तखज़ू दीनहुम लहवन व लाइबन व गर्रतहुमुल हयातुद दुनिया। फरमाया तुसा दुनिया दे अंदर बेनमाज़ो मेरे दीन नू मजाक समझिया सी ते दुनियादारी दे पिछे लग के तुसा नमाज़ां छड़ दित्तियां, दुनियादारी दे पिछे लग के तुसा मैनू भुला दिता। फरमाया फल यौम ननसाहुम कमा नसू लिका यौमिहिम हाज़ा। तुसी दुनिया च मैनू भुलाया सी, अज मैं रब तुहानू भुल गया वां। जेड़ा बंदा बेनमाज़ ने रब नू भुलाया कि नहीं? वो बोलो तो सही यार, भुलाया ना? बेनमाज ने रब नू भुलाया। अगर भुलाया ना होए कदी नमाज ना छड़े। अल्लाह ने तू आज दुनिया च मैनू भुलाया सी, अज मैं तेनू भुल गया। तेनू दुनिया दी जिंदगी ने, लाहवो लाभ ने, दुनिया दे कारोबार ने, दुनिया दी फैक्ट्रियां ने, दुनिया दी चहल पहल ने, दुनिया दे माल ने, दुनिया दे अंदर बनाओ श्रृंगार ने, तेरी कारोबार ने, तेरी तजारत ने तेनू नमाज तो हटा छड़िया। तू दुनिया दे पीछे लग के अपना बेड़ा गर्क करके आ गया। तू दुनिया च मैनू भुल गया, अज मैं रब तेनू भुल गया। जहन्नमियां नू पूछया गया तुसी किवें जहन्नम च आए हो? अगों की आवाज आउंदी है, कालू लम नकु मिनल मुसल्लीन। बीबियो तुसी भी सुन लो ते बीबियो तुही भी सुन लो। एक एक गल दिमाग की तख्ती ते मुनक्कश करके लै जा। फरमाया सी दुनिया च रह के नमाज़ां नहीं सा पढ़दे। पहला जुर्म, कालू लम नकु मिनल मुसल्लीन। असी दुनिया च रह के नमाज़ां नहीं सा पढ़दे। व लम नकु नुतीमुल मिस्कीन, ते असी मस्कीनां नू खाना भी नहीं सा खिलांदे। अज भैन गरीब है, कदी जाके पुछे आई तेरा भरा गरीब है, उन्होंने जाके पुछे आई किन्ने मस्कीन ते यतीम लगे फिरदे ने। कदी साडे ज़ेहन च गल नहीं आई, कदी गुआंढियां दा पता नहीं कीता। अज किसे नू कहो अल्लाह दे राह च दिओ, आंदा मौलवी जी कारोबार डाउन है। ते अगर कोई शादी आ जाए उत्थे खुसरियां ते भंडां दे उत्ते लखां दे लख सुट चढ़दा है, लेकिन मस्जिद च देण लग्या इनू डर आउंदा है। फरमाया वलम नकु नुतीमुल मिस्कीन, असी दुनिया च रह के मस्कीनां नू खाना नहीं सा खिलांदे। व कुन्ना नखूज़ु मअल खाइज़ीन, ते जेड़े दीनदार लोग सन, दीन दे आलिम, कुरान दे कारी सन, जिन्हां दा दीन ना तलक सी, असी उन्हां नू दुनिया च मजाक करने सा। ये तीजा जुर्म है। चौथा की है, व कुन्ना नुकज़्ज़िबु बियौमिद्दीन, ते दुनिया च रह के चौथा जुर्म साडा ये सी कि असी क़यामत नू जुटला दिता सी। मौलवी आंदे सन कबरां चों उठाया जाना है, असी अगों आने गल कोई करन वाली करो, कदी मरन तो बाद भी उठने। हत्ता अतानल यकीन, कुरान कहंदा है ये कहणगे हुण सानू यकीन हो गया है। ते अगली जेड़ी आयत है इन्हें ते मेरा सीना फाड़ के रख दिता है। फमा तनफउहुम शफाअतु शाफीन, अल्लाह पाक दा कुरान कहंदा है ओए बेनमाज़ो तुहाडे हक च किसे नबी वली दी सिफारिश भी कबूल नहीं होएगी। मैं ते पढ़ रहा सा क़यामत दे दिन अल्लाहु अकबर कबीरा, एक हाजी आएगा, हाजी आएगा अल्लाह दी अदालत दे अंदर। हाजी आएगा, अल्लाह पाक हाजी नू कहणगे दुनिया तू हज अपनी पाक कमाई चो कीता सी, इस तरह करना हाजिया 400 बंदा अपने खानदान दा जिदे ते जहन्नम वाजिब है, ओनू अपने नाल ही जन्नत च लै जा।
کتنا بندہ 400 بندہ لے جا ایک شہید آئے گا شہید آ گیا وہ شہید آ گیا جی جی فرمایا تو میرے واسطے اپنا گلا کٹوایا سی اپنی جان دی قربانی دیتی سی جڑے تیرے خاندان دے 70 آدمی نے انہاں نو جنت دے اندر لے جا پھر حافظ قرآن آ جائے گا اے دی سفارش اللہ سامنے کہن گے او قرآن دے حافظہ تے کاریا اج مینوں قرآن تے سنا بسم اللہ دی بے تو شروع کر لے قرآن پڑھدا جا جنت دیاں سیڑھیاں چڑھدا جا جتھے والناس دی سین آ جائے گی اتھے تیرا مقام آئے گا وہ حافظ قرآن اپنے خاندان دے 10 بندے جنہ تے جہنم واجب ہے انہاں نو اپنے نال جنت چلے جا اللہ اکبر نبی سفارشاں کرن گے ولی سفارشاں کرن گے لیکن بے نماز ایسا بد قسمت ہے اے دی کوئی نبی بھی سفارش نہیں کرے گا ولی بھی سفارش نہیں کرے گا شہید بھی سفارش نہیں کر سکے گا لوگوں کائنات دے اندر کوئی حاجی بھی بے نماز نو جنت نہیں لے کے جائے گا شہید نہیں لے کے جائے گا حافظ قرآن نہیں لے کے جائے گا انہاں دیاں سفارشاں انہاں دے حق چ پوریاں ہونیاں نے جڑے دنیا چ نماز پڑھدے ہون گے یہ بے نماز دا ٹکانا کی ہے بولیے ہے کوئی کھلیاں کھلیاں نفلاں دے وچ ساری رات لے آوے پوریاں راتاں نبی دیاں گزر جاندیاں نے نفلاں پیر سج جاندے نے ایک دن اماں جی عائشہ فرما دیاں نے میرے پیغمبر نے ایڈا لمحہ سجدہ کیتا ہے میں پھڑ کے آپ دے پیر نو ہلان لگ پئی منو خدشہ پہ گیا کتے نبی دی روح پرواز تے نہیں کر گئی تے آج ویکھ لے میں تے تو نفلاں چوں کنے تانگاں حضرت حذیفہ بن یمان فرماندے نے نبی نے 2 نفلاں دے اندر سورہ بقرہ پہلی رکعت پڑھی 2.5 پاریاں دی دوجی رکعت سورہ نساء تے سورہ آل عمران پڑھی وے ذرا غور کر کنا لمحہ قیام ہے میرے نبی دا کھلوتے ہیں کھلیاں نفلاں دے وچ ساری رات گزر آوے سورت سونی سجدے اندر ہنجو بارش پاوے اوے جان اکیلی یار نہ بیلی عیش آرام نہ کوئی اس غم دے اندر حضرت کولو قضا نماز نہ ہوئی قضا نماز جے کردہ یونس حکم کرے رب سائی میں پیٹ مچھی وچ کئی دی رکھ دا روز قیامت تائی اللہ نے قرآن چ نہیں آکھیا یہ میرا نبی یونس میری تسبیح بیان نہ کردہ میں قیامت تک مچھی دے پیٹ چی رکھنا سی بول دے نہیں اس واسطے میرے بھائی نمازی بن جاؤ نمازی یہ مجرم جیڑے نے بے نماز دی کوئی سفارش قبول نہیں ہوئے گی بے نمازی دے حق کسے نے سفارش کرنی نہیں اتنا بد نصیب بے نماز ہے اللہ اکبر تے سلطان باہو نے اپنی کتاب دے اندر بڑی کمال دی گل لکھی ہے اللہ اکبر انہاں تے اخیر ہی کر چھڑی ہے اپنی کتاب دے اندر فرمایا لوگو جیڑا بندہ نماز چھڑ دے وہ قیامت دے دن فرعون دے نال ہوئے گا آقا فرماندے نے حمان دے نال ہوئے گا شداد دے نال ہوئے گا ابو جہل دے نال ہوئے گا سن لو جیڑا بادشاہ ہو کے نماز نہیں پڑھدا وہ قیامت نو فرعون دے نال ہوئے گا جیڑا وزیر بن کے نماز نہیں پڑھدا حمان دے نال ہوئے گا جیڑا مالدار ہو کے نماز نہیں پڑھدا بڑا وڈا مالدار نماز نہیں پڑھدا ایک قیامت دے دن قارون دے نال ہوئے گا جیڑا چودھری ہو کے ڈیرے دار ہو کے نماز نہیں پڑھدا ابو جہل دے نال ہوئے گا ہن تیرا فیصلہ تو نبی دے نال ہونا کہ انہاں دے نال ہونا بول دے نہیں پڑھو گے نماز کے کوئی نہ پھر کہو پڑھ لے نماز ادا کر لے زکات نو
پڑھ لے نماز ادا کر لے زکات نو نیکیاں دا بیج بیجی اٹھ ادھی رات نو چھڈ جانا جہان چھڈ جانا جہان سوچی کسے گل بات نو ویکھ لے کرون پار سر تے اٹھا گیا اٹھ جاگ پیارے ویلا موت نیڑے آ گیا کچھ نہ کمایا ویلا ستیاں وہا گیا کچھ نہ کمایا ویلا ستیاں وہا لیا تینی تے نہیں رہنی سدا پھلاں دی بہارے ہوئے تینی تے نہیں رہنی سدا پھلاں دی بہارے ہوئے سدا نیوں محفلاں سدا نیوں یارے ہوئے سدا نیوں کہنا سدا نیوں رہنا تینوں کہنا پسروری گناہگار ہوئے جڑا تینوں آ کے جمعہ پڑھا گیا اللہ تعالیٰ عمل دی توفیق دے اور سانو سارے نو اللہ 5 ٹائم دا پکا نمازی بنائے وآخر دعوانا ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد ادھر میرے بعد بھئی بڑی عظیم خوشخبری دی بات ہے کہ ساڈا مدرسہ الحمدللہ تقریباً کوئی 53 دے قریب بچے نے کوئی درس نظامی دے نے شعبہ حفظ دے نے تو اس تو بعد ساڈے کو عورتاں دا بھی ادارہ ہے بچیاں دا وہ تو خیر 1999 تو چل رہے ہیں ہر سال 10-12 بچیاں بخاری پڑھ کے فارغ ہوئی ہیں اس سال بھی الحمدللہ 10 یا 12 بچیاں نے بخاری پڑھی اور کوئی 10 بچیاں نے حفظ بھی کیتا ہے قرآن پاک اور ساڑیاں بچیاں میرپور جا کے قرآن سنا رہی ہیں کچھ بچیاں اتنے دورہ تفسیر کروا رہی ہیں الحمدللہ تو یہ روٹین دے اندر ساڑا سلسلہ جاری اور ساری ہے اے جڑا مرکز ہے نا یہ دے اندر طلباء دی رہائش دے کمرے بھی موجود نہیں بس ادوں یہ جویں نقشہ بنیا گیا ہے اوویں یہ بنتا گیا ہے حال ہی حال نے اوپر نیچے ساڈا ہونا اتلا حال بھی غالباً فل ہے اس طرح کئی جمعہ اس تو اتے ہن بچیاں نے تیسری منزل دے اتے اتنے بچیاں نے بچیاں نو مستقل طور تے اتنے اساں اوپر تیسری منزل تے لین دے تو جگہ چاہیے دی سی سانو جگہ ساری تھوڑی ہے لیکن اس طرح تے الحمدللہ منزل در منزل ہے لیکن بچیاں دے رہائش واسطے بچیاں دا ادارہ میں اتنے نال ہی لیاونا چاہنا سا الحمدللہ جڑی نال جگہ ہے نا یہ خرید لئی الحمدللہ 29 مرلے 29 مرلے جے فی الحال لئیے نال انہاں اپنا رستہ رکھیا ہے وہ 10-11 مرلے انہاں رکھی ہے شاید کوئی انشاءاللہ وہ بھی ملی جائے تو فی الحال تو انہاں کہا جی ایسا رستہ رکھنا ہے ہو سکتا ہے وہ بات دے دیں اللہ تعالیٰ انہوں نے جزا دے جی تو مسئلہ ہے کہ انہاں نا 14 لاکھ پر مرلہ میرا ریٹ طے ہوا ہے اور یہ 4 کروڑ 6 لاکھ روپیہ بنے ہیں ٹوٹل جدے وچوں 1 کروڑ 6 لاکھ روپیہ اے میں انشاءاللہ تعالیٰ سٹام ہو گیا یہ ادا کر دینا ہے جنہیں یہ ٹوٹل مسلے جڑے نے 406 بنے ایک مسلح 1,20,000 دا سی چونکہ ہن 1 کروڑ 6 لاکھ روپیہ دیتا گیا وہ الحمدللہ میں میری میسیج نے اسی ادا کیتا ہے ایویں سمجھو 106 مسلے جڑے نے انہاں دی قیمت میں ادا کر دیتی ہن 300 مسلح رہ گیا
1 ਲੱਖ मुसल्ला का रेट है, 1 लाख एक मुसल्ले का, ते 300 बंदा है, यानी 300 मुसल्ला भावें कोई 2 ले 3 ले 4 ले, ये हुण तुहाडा मसला है। जिन्हें तुसां अपनी ईमानदारी ने तुहां जवाब देना है। जो जो कुछ तुहां दिता है इस मरकज लगा नहीं, बोलो भी। अगर तुहाडे को मैं कलीना वास्ते पैसे दिते ने, कलीन विषय ने। अगर तुहाडे को किसी होर चीज़ वास्ते, लिफ्ट वास्ते पैसे अगर इकट्ठे किए ने पिछले रमजान, और लिफ्ट सामने लगी, यानी कि तुहाडा कोई पैसा, कोई बंदा पूरे मजमे चो ऊपर नीचे सारिया मंजिल थले बीबियां भी ने, तहखाने के अंदर फुल, कोई बंदा ये गल कहे कसूरी साहब मैं पैसा दिता है तो तू मेरा पैसा इत्थे लगा नहीं। अल्हम्दुलिल्लाह ये मेरा अल्हम्दुलिल्लाह एक ईमान है कि अल्हम्दुलिल्लाह तुहाडा एक एक पाई थोड़ी अमानत समझ के मैं इस मरकज चलाया, और थोड़े अरसे के अंदर मैं इस प्रोजेक्ट को पूरा करके अगों दूसरी जगह भी मैं खरीद ली अल्हम्दुलिल्लाह। उन्होंने इंशाअल्लाह असा वादा भी किया है, बाकी 3 करोड़ रुपया उन्होंने ऐसा इंशाअल्लाह अदा करना है। तो इवें समझो कि 4 जुम्मया च किन्ने बंदे ने, मेरा ख्याल कहता है सारे थले ऊपर नीचे किन्ने बंदे, 300 बंदा तो नहीं ना है कि ज्यादा? बोलो, बोलते क्यों नहीं? बोलो तो सही, की हो गया जी है? 1000 बंदे दे विचों यार 300 बंदा इको जुमे जी कह छड़े लख लख मैं दे दे, अजे थोड़े वास्ते कोई मुश्किल नहीं। ते सब तो पहल इस मजमे जो कौन करता जी? 2 मसले 3, हाँ जी 1 मसला, हाँ जी हाँ जी। होर कोई साथी केड़ा बंदा है जेड़ा पहल? हाँ जी, होर केड़ा साथी? ये इंशाअल्लाह इवें समझो कि नबी अलैहिस्सलाम ने फरमाया सी कि उस्मान नाल जगह मस्जिद नबी दे मिलती है, मस्जिद नबी तंग है, जेड़ा बंदा खरीद के देगा मैं उन्होंने जन्नत के अंदर एक चश्मे की जमानत देना, एक महालत की जमानत देना। लेकिन मैं अल्लाह माफ करे अलियाज बिल्ला को नबी नहीं, लेकिन हाँ एक साड़ी माँ है, उन्हें कल फोन ते ही कह दिता जी एक मसला मैं देनी है। तो इस तरह तुसी अहबाब भी इंशाअल्लाह थोड़ी जी कोशिश करोगे, मेरा साथ दोगे, इंशाअल्लाह ताला ये पैसे पूरे हो जाएंगे अल्लाह के फजल दी रहमत दे नाल। ते हाँ जी हाँ जी, दसो पूरा हाउस है अंदर बाहर, कम अज कम चलो कुछ नहीं 10-20 मसले तो अज के इस जुमे च होने चाहिए। चलो इब्तदा तो होनी चाहिए। हाँ जी, केड़ा बंदा और अल्लाह नू राजी करने वास्ते उठिए। ये जिहड़ा देगा ओदा नाम जिहड़ा इत्थे लिख लिया जाए। हाँ जी, होर कोई साथी? मैं इंशाअल्लाह ताला ये दुआ ही कर सकना थोड़े वास्ते। उठो उठो माशाअल्लाह सारे साथी, झोली आ रही है, ये वाल ध्यान भी करना है। अल्लाह ताला थोड़ा देना कबूल फरमाए इंशाअल्लाह। नबी अलैहिस्सलाम ने फरमाया कि जेड़ा बंदा चिड़ी दे आल ने जिन्नी मस्जिद बनाता है ना, घर बनाता है, ओदा हाल भी जन्नत च बन जाए। तो मैं दुआ करना अल्लाह। हाँ जी 5 मसले। हाँ जी अच्छा भाई सलीम साहब, हाँ जी सलीम साहब अंदर आओ। भाई साहब अंदर आओ, भाई सलीम साहब अंदर आओ। आओ सामने। हाँ जी, इधर भी कोई साथी है? हाँ जी जी भाई सलीम साहब 5 मसले। हाँ जी, होर कोई साथी? जज़ाकल्लाह जी भाई सलीम साहब, अल्लाह थानू बरकत अता फरमाए और सेहत अता फरमाए, अल्लाह थानू कामिल मुकम्मल सेहत दे। और गल सुनो यार, मेरे ना वफा ते अल्लाह ना वफा है ही है। जिन्ने जिन्ने तुसीं दे सकते हो उन्हें भी दिओ। झोली दे विच भी कम अज कम चलो कोई 2 साथी उठ के कह देंगे 50-50 हज़ार रुपया दे देने, इवें भी तो हो सकता है ना, कोई जरूरी नहीं एक बंदा ही दे। 7 मसले हुए। भाई मुजम्मल साहब 1।
भाई मुजम्मल साहब जी अल्लाह इस मेरे भाई दे रिज़्क़ से बरकत अता फरमाए और इन्हां दी वालदा नूं अल्लाह कामिल मुकम्मल सेहत अता फरमाए। हाँ जी, होर कोई साथी?